کلام سنے تو لوگ بڑا ظلم کریں نا میں کو شاعر دیتا نے کھڑے مرنا میں کو مجنون دیتا نے کھڑے مرنا میں کو دیوانہ کھڑے آتا اور ابو جہل اٹھ دیتا دے نام محمد دی گال کو اور کوئی اٹھ دیتا دے نعوذ باللہ محمد یتیم میں خدا نے نبوت عطا تیرے سر تے رکھنا ہاں میرا دوست میرے آقا فرمائے میری دل تے بڑی چوٹ لگ دی ہاری جنا برداشت کیتا ول عرش والے خدا نے اعلان فرمائے او میرا محمد کریم اج اے ظالم بڑا ظلم کرے کرنا میں ساری چیزاں سمجھتا پیا ساری چیزاں دیتا پیا میں عرش والے خدا دی رحمت بھی برداشت نہیں بھی کریں دے مگر وقت من والا ہے ان تے کو یار بیا دینا ان تے کو وفادار بیا دینا ان جانی سار بیا دینا اللہ کیوں بیا دینے اللہ دا قرآن اعلان بیا کرے دے سبحان اللہ آقو تے قرآن سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم والذین معه أشداء على الكفار میرا محبوبہ ہن تے کوئی یار دیون والا صدیق دیاں ہن وفادار دیون والا تے کو عمر دیاں ہن تابعدار دیون والا عثمان ذوالنورین دیاں میرا محمد کریم ہن تے کوئی یار پیا دے گا علی شیر خدا دیاں آؤ مسلمانوں ایک اور میرے محمد دے صحابہ اڑے دے میرا دوست سیدنا حضرت عمر بن خطاب اپنا دامن پکڑی کھڑے آدن عمرہ اتنا بیا کر رہے اتنا فخر بیا کر رہے جو باوی لکھ مربع دا حکمرانا میری بڑی شان ہے میری بڑی طاقت ہے میری حکمرانی اتنا تھی گئی ہے جو جنگل دا شیر کھڑا منے دے میری جناب من اتنا بڑا نام بڑھ گیا ہے حضرت عمر اپنے آپ کو خاتم کر کے بیادا او تمہارا کوئی چیز ناز نہ کریں کوئی چیز فخر نہ کریں عمر آگے ساری شان بھی ہے تو دیکھو محمد دے دامن اور قرآن دے صدقے مل